کبیر چ امام رازی رحمہ اللہ فرماندے نے جدو اللہ نے کھوتے نو پیدا کیتا انہیں کہ اللہ تیرا شکر ہے تو منو کتا نہیں بنا. کتا پلیز جانور ہے نا, جس برتن چ کھائے کنی یار دھوندے ہو 7 طرح, تو جدو بے نماز کھائے انہوں 14 نہیں دھویا کرو پھر بھی پاک نہیں ہوگا. کتا برتن چ کھائے 7 بار دھو, بے نماز کھائے انہوں حاجی صاحب 14 نہیں دھو. تھانو کوڑیاں لگنیاں نے اج میری گلاں, لیکن کتے نو پیدا کیتا انہیں کیا اللہ تیرا شکر ہے تو منو خنزیر نہیں بنایا. خنزیر دنیا دا سب تو پلیت جانور ہے. امام رازی آندے نے, روح المانی علامہ علوسی آندے نے خنزیر نو اللہ نے پیدا کیتا انہیں کیا اللہ تیرا کروڑ واری شکر ہے تو بے نمازاں چو پیدا نہیں کیتا. بے نماز جڑا کتے گدے خنزیر نہ بھی پیڑا, یہ بے نماز قبر چ جاندا ہے اینو سپ تے ٹھوئے وڈ وڈ کے کھاندے نے. جدو بے نماز قبر چوں اٹھائے جان گے بے نماز باہر آؤن گے. ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعما. اسی بے نمازاں نو قیامت دے دن انیا کر کے اٹھاواں گے. یہ کہن گے اللہ ساڈیاں تے اکھاں سن. فرمایا دنیا ہی تسی نمازاں نہیں سو پڑھ دے, اج میں تھوڑیاں اکھاں دی بینائی نو سلب کر لیا. اس واسطے میں کہنا چاہنا سن کے آوازاں کنی رب دے اعلان دا کانڈ کر لنگنا نیوں کم مسلمان دا. دعوی امتی نا سنے تو اذان نو او دا بنے باغی جیڑا روزی دیندا اے جہان نو. رب نہیں سی بھیجیا تینو دولتاں کمان نو, نا من کہنا چھڈ دے اے کام شیطان دا. سن کے آوازاں کنی رب دے اعلان دا. جیوں دیاں امیداں پائی پوریاں نہیں ہوندیاں, چھڈ کے نمازاں دور مجبوریاں نہیں ہوندیاں. او دن رب کولوں دوریاں نہیں ہوندیاں. ہویا مشکل تینو اج چھڈنا دکان دا. سن کے آوازاں کنی رب دے اعلان دا. خوف کر اج رب سچا دلاں وچ وسدا. روز دا ایک دن جاندا پیا کٹدا. دنیا کمینی نو تو پشت پیچھے کیوں نہیں سٹدا. اللہ اکبر. باغ دا مالی تینو نظر نہیں آمدا, کھاویں پیا نعمتاں قدر نہیں پہچاندا. اپنی منزل نو تو کیوں نہیں پہچاندا. پہنچیا ساتھی ٹکانے جو کل تیرے سی ہان دا. سن کے آوازاں کنی رب دے اعلان دا. جدوں تیرا مسلمانہ رب تے ایمان سی کفر نو مٹان دا جہان تے اعلان سی. کفر نو مٹان دا جہان تے اعلان سی. بن تو گیا باغی نبی دے فرمان دا. جنگ وچ نمازاں دا پڑھنا آسان سی. بن تو گیا باغی نبی دے فرمان دا. سن کے آوازاں کنی رب دے اعلان دا. یاد کر موت چھڈ محفلاں پیاریاں. سفر تیرا عارضی ہے کر لے تیاریاں. ایویں فانی دنیا اتے لتاں نہیں کھلاریاں. کم نہیں آنا ایتھے کم نہیں ہونا ایتھے. چند دن دے مہمان دا. اے چند دن دے مہمان ہے نا. کل جا رہا ہے کو کل جا رہا ہے. ایویں آنے او نہیں اجے میں جوان ہاں میں بڈھا ہونا ہے. ایتھے جوانی چ بھی ٹرے جاندے نے. بولو ٹرے جاندے نے کہ نہیں. اگوں چل حاضر رب سچے اگے ہونا ہے. جتھے نبیاں ولیاں نے رونا ہے. یاد کر وقت نیڑے آیا امتحان دا. سن کے آوازاں کنی رب دے اعلان دا. قرآن کہہ رہا ہے یہ بے نماز قبراں چوں آؤن گے انہاں نو اسی انیا کر کے اٹھاواں گے. ہن بندہ انیا کر کے اٹھایا جائے تے کی بنے گا ہوگا. بولو. بعض بندے آؤن گے قبراں چوں نکلن گے قبراں دے وچوں
تے انہاں دے قبر دے کنارے تے سواری کھڑی کر دیتی جائے گی. یہ جنتی نواب نکلن دے قبر چو سواری تے بیٹھ جان. صحابہ نے اللہ رسولو سواری کی ہوئے گی؟ فرمایا جڑی دنیا چ نمازی نماز پڑھدا رہا نا اللہ اس نماز نو دی سواری بنا دے. سبحان اللہ. تے مہار فرشتے پھڑ لیندے تے بڑے ادب احترام نال لے کے اللہ دے دربار چ لے جاندے. سبحان اللہ سبحان اللہ. تے ہن بے نمازو تائب ہو جاؤ. بے نماز میدان محشر چ جان گے. قرآن پیا کہندا ہے اللہ پاک اپنی پنڈلی تو کپڑا چک دین گے. اللہ اکبر کبیرہ. جدو پنڈلی تو کپڑا چکن گے اللہ دی پنڈلی دی نورانیت نو ویکھ کے میدان محشر چ نمازی سجدے چ ڈگ پین گے تے جڑے بے نماز نے انہاں دیاں کمراں چ اللہ سریے فٹ کر دے گا. بے نماز میدان محشر چ بھی سجدہ نہیں کر سکن گے. جنہ دنیا چ نہیں کیتا وہ میدان محشر چ کیویں کر. اللہ میں تیرے قرآن تو قربان جاواں. اللہ اکبر کبیرہ. آئیے میں تھانوں دساں بے نماز جڑے نے انہاں دیاں کمراں چ سریے فٹ ہو جان گے. جڑا نمازی ہے ایدا مقام بڑا ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک دفعہ مال غنیمت تقسیم پہ کردے نے. ایک بندہ آندا ہے آن کے آندا اتق اللہ یا رسول اللہ. اے اللہ دے رسول رب کولو ڈر جاؤ مال غنیمت انصاف نہ تقسیم کرو. آقا فرماندے نے میرے تو زیادہ ڈرن والا کون ہے بھائی تے میرے تو زیادہ انصاف کرنے والا کون ہے؟ میں تو ادو انصاف کیتا ہے جدو انصاف دا دورہ بھی نہیں سی. پتہ نا جدو مکے چ رولا پیا سی حجر اسود نصب کرنا ہے تے قبیلے آپس تلواراں لے کے کٹھے ہو گئے. آقا فرماندے نے بھی جیڑا سب تو پہلے سویرے بیت اللہ چاہے گا نا فیصلہ وہی کرے گا. سب تو پہلے کون آیا بیت اللہ؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ تے ہن کی کیتا؟ چار قبیلے سن چواں دیاں تلواراں میں آنا جو باہر آئیاں سی. آپ نے فرمایا چادر لے آؤ. آپ نے حجر اسود چک کے چادر دے وچ رکھی ہے. چوں قبیلیاں نو ایک ایک کنارہ پھڑا دیتا تے فرمایا تاں کرو بھئی. انہاں تاں کیتا. آقا نے پھڑ کے وچ حجر اسود نو رکھ دیتا. فرمان لگے پوری دنیا دے عقل مند ویکھے نے لیکن محمد تیرے نالوں عقل مند زیادہ کائنات ویکھے. اللہ ہن ساڈے ورگا ہوندا کہندا چلو جو نس جو پہلو میں آیا میں آپ ہی رکھ لینا. نہیں سبحان اللہ. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرمایا کون ہے میرے نال زیادہ تقوی والا؟ مینوں کہہ رہے ہیں اللہ کولو ڈرو مالک غنیمت انصاف. حضرت خالد بن ولید نے نا تلوار میں آن چکا لی. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے خالد گل سن لے الا اضرب عنقہ. حضرت خالد بن ولید فرماندے نے سونیا اشارہ کرو میں دی گردن نو اڑا دیاں. آقا فرماندے نے لا اللہ ان یکون یصلی. ہو سکدا ہے خالد بندہ نماز پڑھدا ہوئے اینو نماز دی وجہ تو معاف کر دے. حضرت خالد بن ولید فرماندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے مسلن یقول بلسانہ لیس فی قلبہ. اللہ اکبر کبیرہ. اللہ دے رسول خالد آندے نے اللہ دے رسول نماز اتوں پڑھدا ہے اے وچوں نہیں پڑھدا. فرمایا میرے خالد میں انہاں دے دلاں دی تصدیق کرن واسطے نہیں آیا میں انہاں دے دلاں دی تفتیش کرن واسطے نہیں آیا. وہ نماز پڑھدا ہے اینو نماز دی وجہ تو معاف کر دے. محمد نے بھی انہوں معاف کر دیتا ہے. آئیے ذرا غور کیجئے. آؤ میں ایک اور متوانو حدیث سناواں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے فرمایا لوگوں بکروا بصلاۃ العصر. نماز عصر دے اندر پڑھن دے اندر جلدی کریا کرو. فإن النبی صلی اللہ علیہ وسلم کان من ترک صلاۃ العصر فقد حبط عملہ. جنہیں کولو عصر دی نماز رہ گئی ہوتی زندگی دے سارے عمل تباہ ہو گئے. آقا فرماندے نے من صلی البردین دخل الجنہ. جنہیں دو نمازاں ٹھنڈیاں با جماعت پڑھ لیاں نے فدخل الجنہ او ڈائریکٹ اللہ دی جنت چ داخل ہو گیا. وہ ٹھنڈیاں نمازاں کیڑیاں نے؟ ایک فجر تے ایک
بولو کیوں انہاں دی تاکید آئی ہے؟ فجر ویلے بھی فرشتیاں دی ڈیوٹی چینج ہوندی تے عصر ویلے بھی چینج ہوندی ہے. جدوں فجر ویلے جاندے نے نا فرشتے اوتے تے رب پوچھدے نے میرے فرشتیوں میرا بندہ کی کردا ہے؟ اللہ جی وہ نماز پڑھدا ہے. جدوں آئے تے جدوں عصر ویلے جاندے نے آوندے نے پھر بھی بندہ کے نماز اللہ جدوں گئے اودوں بھی نماز پڑھدا سی، جدوں آئے اودوں بھی نماز پڑھدا سی. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں روزے سوار تے جمعرات دا کیوں رکھنا؟ اس دن اعمال پیش ہوندے نے، فرشتے پوچھن بھی میرا محبوب کی کردا ہے، کئی کہاں گے اللہ روزے دی حالت. او یارو فجر تے عصر ساری نمازیں اہم نے، یہ نہیں کہ صرف فجر عصر ہی ہے، ساری نمازیں اہم نے، کوئی نماز بھی نہیں چھڑنی چاہیے. پنجے نمازیں اہم نے. کئی ساڈے ساتھی ایک پڑھ لئی دو چھڑ دتیاں. امام ابو حنیفہ فرماندے نے، امام ابو حنیفہ دے بریلوی بھائی بھی مقلد نے، ادھر دیوبندی بھائی. وقال الامام ابو حنیفہ رحمہم اللہ لا یقتل ولکن یحبس حتی یصلی. فرمایا لوگو فیتوب او یموت فی الحبس. فرمایا امام ابو حنیفہ نے بے نماز نو قید کر دیو، اینو قتل نہ کرو، اینو کھان پین واسطے کچھ نہ دیو، مر جائے اندر بھکائی، اینو دینا کچھ نہیں. حضرت امام شافعی فرماندے نے یقتل بالسیف حتن، جڑا بے نماز ہے نا او دے اوتے تسی تلوار دے نال اونوں قتل کر دیو بے نماز نو. حضرت امام احمد بن حنبل دا فتوی اگے آئیے. بے نماز نو 15 سزاواں ملدیاں نے، موت تو پہلے 6 پھر موت تو بعد بھی. پہلی سزا اللہ بے نماز دا نا جڑا نا صالحین دے لسٹ وچوں کڈ دیندے نیکاں لوکاں دی صف چ. دوجی سزا ایدی زندگی چوں برکت ختم ہو جاندی ہے. تیسری سزا ایدے رزق دی برکت بھی ختم ہو جاندی ہے. چوتھی سزا جب تک کہ نماز دی تکمیل نہیں کردا، نماز دے عمل نو پورا نہیں کردا، ایدا کوئی عمل نیکی قبول نہیں ہوندی. پنجویں سزا بے نماز دی کوئی دعا قبول نہیں ہوندی. اور 6ویں سزا صالحین تے ابرار دیاں جڑیاں دعاواں نے نا نیک لوگ، فلانا بندہ آندا میرے واسطے دعا کری بھائی. فرمایا جڑا بے نماز ہے او دے بارے چ ولی بھی دعا کرے نا او دی دعا بھی قبول نہیں ہوندی بے نماز دے حق چ. یہ گل سن لو، بے نماز دے حق چ کسے ولی دی دعا قبول نہیں ہوندی. 3 سزاواں نو موت دے وقت بھی سزاواں ملدیاں نے. اینو پیاس نہیں لگدی ہے 7 دریاواں دا پانی بھی اونڈیل دتا جائے، بے نماز دی جڑی پیاس ہے او نہیں بجدی. بے نماز نو موت آئے گی، اچانک آئے گی. موت دے وقت ایدی گردن تے کندھے جڑے نے دنیا دیاں پتھر تے لکڑیاں نالوں بھی بوجھل ہو جاندے نے. بے نماز جیڑا ہے مر گیا ہے، مرن دے وقت 3 سزاواں، مرن تو پہلو 6 سزاواں، ہن مرن تو بعد 3 سزاواں. ایک قبر دے اندر منکر نکیر اوندے نے، انہیں تے عذاب شروع ہو جاندا ہے. پہلی سزا ہے دی قبر تنگ کر دتی جاندی ہے. نبی علیہ السلام نے فرمایا اس طرح بے نماز دی قبر اس طرح دوویں دیواراں ملدیاں نے، سجیاں پسلیاں کھبے پاسے، کھبیاں سجے پاسے. بے نماز دی قبر نو تنگ کر دیتا جاندا ہے. اللہ اکبر. بے نماز جیڑا قبر دے اندر سوالاں دا جواب نہیں دے سکے گا. بے نماز دی قبر دے اندر نیرا ہی نیرا ہوندا ہے. جدوں بے نماز قیامت نو اٹھایا جائے گا اکھاں تو انا کر کے اٹھایا جائے گا. بے نماز دے اوتے اللہ بڑے ناراض ہون گے، ایدا حساب و کتاب بھی بڑا سخت لیا جائے گا. جدوں حساب و کتاب 15 سزاواں بے نماز دے اوتے مسلط ہو جاندیاں نے. اس واسطے میری ماں بہنوں بیٹیوں میرے بھائیوں دوستو نماز دی فکر کیجئے. کوئی صحابی ایسا نہیں جنہیں نماز نو چھڈیا ہوئے، کوئی میرے پیغمبر دی زندگی دا دن ایسا نہیں کہ آپ نے نماز نو چھڈیا ہوئے. حضرت عبداللہ بن ابو بکر بیان کردے نے حضرت طلحہ نبی دے انصاری نے نماز پڑھ دے نے پہ اپنے باغ چ نا نماز پڑھ رہے ہیں. ایک چت قبری چڑیا سی، وہ کدی ادھر اٹھدی ہے ادھر جاندی ہے ادھروں ادھر ادھروں ادھر. وہ چڑی نو ویکھدے ہی نا حضرت طلحہ نو یاد نہ رہا میں رکعتاں کنیاں پڑھیاں. سیدھا اٹھے نبی پاک کی عدالت پہنچ گئے. اللہ رسول جیڑا مال منو نماز تو غافل کرے نا میں وہ مال نہیں رکھنا چاہتا. ایسے اس طرح واقعہ بے میں سارا مال باغ
بچ دینا. تو ہوں ساڈے کو مال تھوڑا یہ پھر بھی آنے لاکھ آیا 2 لاکھ آ جائے 3 لاکھ آ جائے 4 لاکھ آ جائے بول دینا. اس واسطے میرے بھائیو نماز دی فکر کیجئے. نماز دی آخری بات سن لو میں بات مکاواں. جیڑا بندہ نمازی ہے نماز پڑھتا ہے 5 ٹائم او دا مقام بڑا ہے. جگاں دے پیر فرماندے نے نمازی گھروں وضو کر کے مسجد وال نکلتا ہے نا اللہ اپنے فرشتیاں نو آندے نے او میرا بندہ مسیتے آ رہا ہے میرے گھر چ نماز پڑھ. اس واسطے جنت چ سپیشل مہمانی تیار کرو. جنت دوجی روایت آندی ہے جیڑا نماز پڑھن والا گھروں وضو کر کے نکلتا ہے وہ اس طرح جویں احرام بن کے حج بیت اللہ نو جا رہا ہے. سبحان اللہ سبحان اللہ. تے نمازیاں نو قیامت نو VIP پروٹوکول ملنا جے. تے نمازی دا حساب بھی قبر چ بڑا آسان ہوندا. تے نمازی قبر چ بھی جاندا ہے نا بھاویں ٹائم رات دا 1 ہوئے 2 ہوئے دفن کیتا ہے سامنے سورج غروب ہو رہا جو فرشتے حساب لین ہوندے تے پتہ کی آندا اور پیچھے ہٹ جاؤ حساب بعد چ لیا جے پہلو منو عصر دی نماز تے پڑھ لیندے ہو. فرشتے آندے نے نمازاں گئیاں ہن نمازاں پڑھن دے ویلے نہیں نمازاں دے اجر لین دے ویلے. سبحان اللہ سبحان اللہ. اس واسطے میرے بھائیو اللہ نماز دی صحیح معنی توفیق عطا فرمائے. نماز جڑی ہے نا یہ اللہ دی رضا مندی دا ایک بہت بڑا بہانہ ہے. نماز جیڑی ہے اللہ نہ ہم کلام ہون دا شرف ہے. نماز جیڑی ہے مصائب دا حل ہے. نماز جیڑی ہے رحمت دا حصول ہے. نماز جیڑی ہے صبر دی توفیق ملتی ہے نماز پڑھن دے نال. نماز دے نال بیماریاں تو شفا ملتی ہے. نماز جدو جڑا بندہ پڑھدا ہے وہ مسلمان اپنے رب نہ ڈائریکٹ ہی ہم کلام ہو رہے. جویں حدیث ہوندا ہے نا الحمدللہ رب العالمین حمیدنی عبدی الرحمن الرحیم اسنا علی عبدی مالک یوم الدین مجدنی عبدی. جگہ دے پیر فرماندے نے اول ما یحاسب به العبد یوم القیامت الصلاۃ فإن صلحت صلح سائر عمله وإن فسدت فسد سائر عمله. ترغیب و ترہیب دی حدیث ہے قیامت دا دن ہوئے گا سب تو پہلا حساب جڑا ہونا ہے وہ نماز دا ہونا ہے. جدی نماز ٹھیک ہے وہ دے سارے عملی ٹھیک نے. جڑا نماز دے پرچے چو فیل ہے باقیاں چو پاس بھی ہوئے گا اللہ نے باقیاں چو بھی فیل کر چھڑنے. جے نماز دے پرچے جو پاس ہو گیا نا باقیاں جو نمبر کٹ بھی ہون گے نا تے اللہ دے نے میں رحمت دی چادر چی لپیٹ کے تینو جنت چ چھوڑ دیا. نماز دی پرچے جو تے پاس ہو گیا نا اللہ اکبر کبیرہ. اگر نماز ٹھیک فرمایا لوگوں فَإِنْ صَلُحَتْ فَقَدْ أَفْلَحَ وَإِنْ فَسَدَتْ لَقَدْ خَابَ وَخَسِرَ. اگر نماز صحیح نکلی بندہ کامیاب ہو گیا. اگر نماز خراب نکلی بندہ پریشان اور ذلیل ہو گیا. سب تو پہلے جنہوں پیش کیتا جانا ہے میدان محشر سے وہ بے نمازی ہے. رب نے سرے عام لمحہ پا کے بے نماز نو چھتر پھیرنے نے اللہ میدان محشر دیاں ذلتاں کو محفوظ فرمائے. جدو بیوی بچے بہن پائی رشتہ دار سارے لوگ سامنے ہونے نے تے ادو میدان محشر سے کپڑا تے ہونا ہی کوئی نہیں. میدان محشر سے بدن تے کپڑا تے ہونا ہی کوئی نہیں. ننگیاں لمحہ پا کے چھتر پھیرنے نے. بے نمازاں نو جہنم چ بھیجیا جائے گا. بندہ کہے گا میرا چاچا کتے وے یار وہ نہیں نظر آ رہا میرا بھرا کتے وے میرا فلانا دوست کتے وے. اتوں ویندا تھلے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر. اتوں ویکھ کہندا چاچا تینوں کیڑی چیز نے جہنم چ لیندا او میرے بیلیا تو میرے تو بغیر تینوں کیڑی چیز نے بھی جہنم چ لیندا. اگوان نے قالوا لم نک من المصلین اسی دنیا چ رہ کے نمازاں نہیں سا پڑھ دے. اس واسطے میرے بھائیو نماز دی پابندی کر لو. نماز دی پابندی کر لو. پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو
چھڈ جانا جہان سوچی گل بات نو دیکھ لے قرون پار سر تے اٹھا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمایا ویلا ستیاں ہی نگا لیا پینی پینی تے نہیں رہنی صدا پھلاں دی بہار ہوئے صدا نیوں محفلاں صدا نیوں یار ہوئے صدا نیوں کہنا تینوں پسروری گناہگار ہوئے جیڑا تینوں آ کے جمعہ بھی پڑھا گیا اللہ تعالیٰ سنو ساریاں نو 5 ٹائم دا پکا نمازی بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد پہلے نمبر تے جمعے دی حالت تھی بیٹھے ہو با وضو بیٹھے ہو اللہ دے گھر چ بیٹھے ہو میرے نال یار اج وعدہ کر کے جاؤ ہاتھ چوک کے اج تو بعد نماز نہیں چھڑنی سارے نہیں چکے جیڑے ٹھل مٹھ کر دے ہو پکے ہو جو تے جیڑے پکے ہو مزید پکے ہو جو کیونکہ میں چاہنا تھی جمعے دے وچ آؤ نا تے کچھ نہ کچھ لے کے جاؤ روایتی جمعے میں نہیں پڑھاندا ہوندا میں کہنا تھوڑے پلے بھی کچھ پئے تو اس واسطے میرے بھائیو تسی بڑی دور دراز تو سفر کر کے آندے ہو اللہ تھوڑا آنا قبول فرمائے دوسرا یہ کہ ساڈا اوپر انشاءاللہ شٹرنگ ہو جائے گی 2-3 دن تک انشاءاللہ ہن لینٹر جڑا نا پہ جانا ہے اللہ دے فضل نال کیوں پرویز کو سریا چاہیے اچھا 4 ٹن 4 ٹن پانی دا 1 ٹن انچی دا 1 ٹن 300 دا 10 ٹن سریا چاہیے اچھا 4 سوتر دا 10 ٹن سریا چاہیے جی پانی دا 4 ٹن پانی دا 4 ٹن ادھی دا 4 ٹن 3 سوتر دا 1 ٹن 3 سوتر دا 1 ٹن انچی دا 1 ٹن ایک ٹن کنا انچی دا 1 ٹن 4 ٹن پانی دا 4 ٹن ادھی دا یہ 10 ٹن سریا چاہیے کم از کم یہ میرا خیال کہ 10 لاکھ تو اتنے ہی بننا ہے 1,12,13,000 دن 14-15,000 اگے 1,28,000 تو ٹن لیا سی 1,14,15,000 دا 10 ٹن سریا چاہیے میرا بیٹا محمد اعظم 23 سال دا ہے آج 23 دن ہو گئے نے وہ ہسپتال چ شوکت خانم دے اندر اللہ اس بچے نو شفا کاملہ عاجلہ عطا فرمائے جی جنہ جنہ دے بچے بیمار نے ملک واحد صاحب نے ماشاءاللہ پیسے بھیجے نے اللہ انہاں نو جزا عطا فرمائے ساڈے سارے نالوں زیادہ ملک واحد صاحب عبد الواحد صاحب جڑے نے سر پیڑ لیندے نے مرکز کوئی بھی بندہ آیا ہے حافظ صاحب ہے ہو گیا کوئی بھی بندہ آیا ماشاءاللہ میں داد دینا انہاں نو اللہ تعالیٰ انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرمائے اور یہ مسجد دے گوانڈی ہون دا حق ادا کر لے تو بہرحال اے کہ بھائی فیض دی والدہ محترمہ جو کہ فوت ہوئیاں نے تھوڑے دن پہلے اللہ تعالیٰ ساڑی ماں دی قبر میں جنت دا بگیچہ بنائے اللہم ادخلہ الجنت الفردوس وعیزہا من عذاب القبر ومن عذاب النار اللہم نور قبرہا اللہم برد قبرہا اللہم وسع قبرہا اللہم اجل قبرہا روضۃ من ریاض الجنہ اے ساڑے بھائی صدیق صاحب ماشاءاللہ یہ مہان ہے
2 مہینے دا ٹھیک ہے بھائی صدیق صاحب بڑے جمعہ تو بعد تشریف لے آئے نے اللہ تعالیٰ انہاں نو بھی صحت دے اور انہاں دی والدہ محترمہ نو بھی اللہ صحت عطا فرمائے اور انہاں دے کاروبار دے اندر اللہ رزق مالو جان چلا برکات نازل فرمائے. اس طرح میں بھائی مرزا صاحب دی خالہ فوت ہوئے نے اللہ تعالیٰ انہاں دی جنت چ درجات بلند فرمائے اور زندگی دے گناہ معاف فرمائے. اس طرح اور بھی میرے دوست احباب کئی نے یہ کہ ایک میرا دوست دا والد فوت ہویا ہے اللہ تعالیٰ دے والد دی قبر نو جنت دا بغیچہ بنائے. تو اس طرح سارے ساتھی بیٹھے ہیں 10 ٹن سریا میرا خیال کہندا ہے جمعے دے وچ بہت تھوڑا کٹھا ہویا تے جے کسے ساتھی نے کوئی ٹن دینا ہے 2 ٹن دینا ہے وہ بلا چچک اعلان کر سکدا ہے اٹھ کے کیونکہ آج رات یا کل تک سانو سریا جڑا وہ چاہیے کل پرسوں تک. تو لہذا میں یہ گزارش کراں گا جے کوئی ود بھی جائے نا تو اللہ دے فضل نال پیا رہندا ہے وہ پھر اگے ہن پیچھے پچھلے لینٹر چ جڑا سریا ودیا ہے وہ انشاءاللہ ہن اوتے کام آ رہا ہے انشاءاللہ تعالی سریا کٹیا جان دیا ہے. تو اس واسطے اللہ تعالیٰ تھوڑا یارے دینا قبول فرمائے تے پھر کم از کم 500-600 توڑا سیمٹ بھی چاہیے 500-600 توڑا سیمٹ. چلو سریا اگر بالفرض نہیں ہوندا وہ میرا رب انتظام کرے گا.